الحمد لله رب العالمين والعاقبة للمتقين الصلاة والسلام على قائد الغر المحجلين وآله الطيبين الطاهرين وأصحابه أجمعين أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم ألم يجدك يتيما فآوى قال الله تبارك وتعالى في شان حبيبه مخبرا وآمرا إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسلیما بلند آواز نہ سب پڑھی صلاۃ و سلام علیک یا سیدی یا رسول اللہ وعلی آلک و صحابک یا سیدی یا حبیب اللہ الصلاۃ و سلام علیک یا سیدی یا شفیع المذنبین وعلى آلك وأصحابك يا سيدي يا رحمة للعالمين اللہ رب العزت کی حمد و ثنا تو بعد درود و سلام بارگاہ سید الانبیاء محبوب کبریا شافی روز جزا نبی اکرم شفیع معظم تاجدار بطحا سرور کائنات فخر موجودات باعث تخلیق کائنات صدر بزم کائنات مصدر کائنات وجہ کائنات جناب احمد مجتبی محمد مصطفیٰ صلی اللہ تعالی علیہ وآلہ وبارک وسلم بعد صدر محفل و جان محفل پیر طریق و رہبر شریعت آل رسول نصر رسول خون بطول جناب صاحبزادہ پیر سید امتیاز حسین شاہ صاحب قادرین و شہید احمد برکاتہم العالیہ انتہائی واجب القدر واجب الاحترام معزز و محترم دیگر سادات کرام علماء کرام ناطقان نشیر لسان بانیان محفل نقیب محفل معززین علاقہ مہمانان گرامی ذی احتشام حاضرین و سامعین کرام اجدا اما پاکیزہ اور مطہر پروگرام بسلسلہ سالانہ محفل میلاد مصطفیٰ صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم بعنوان جشن مقصود وجہ کائنات آپ دیس گاؤں نظام پور چیلے والا دے اندر انعقاد پذیر ضلع ننکانہ صاحب دے اندر میں شکر گزارا اج دی اس محفل مبارکہ دے تمام بانیان دا جنہاں نے بڑے تجھ کو احتشام نال اس محفل مبارکہ دا اہتمام فرمایا خصوصاً جناب محمد قمر عباس نوری صاحب جناب محمد اصغر علی اور انہاں دے دیگر تمام معاونین اور میں شکر گزارا اج دی اس محفل مبارکہ دے نقیب بھی اور میں دعوت دین والے جناب محترم المقام آل رسول صاحبزادہ حافظ سید حسن رضا شاہ صاحب کاظمی جناب صاحبزادہ سید محسن رضا شاہ صاحب کاظمی اور انہاں دے دیگر تمام معاونین دعا گوہاں کے رب تعالی نبی کریم علیہ السلام دی غار صوت دی غار حراج گزرن والی راتاں دا صدقہ اللہ میری اور آپ احباب دی آج دی رات قبول فرما کے ساڑھے سارے واسطے ذریعہ نجات بنائے 15ویں سالانہ اس مقصود وجہ کائنات کانفرنس دے اندر میں اور آپ احباب حاضر ہاں سادات کرام دے جمع غفیر آپ احبابی قرب و جوار تو قافلے در قافلہ اور جوک در جوک موج در موج ذوق در ذوق تشریف لکے آئے نبی پاک دے جوڑے پاکاں دی خیرات اللہ کریم ہر قدم تے نیکیاں دے ذخیرے عطا فرمائے
قرب و جبار دے تمام علاقے تو بلوچنی تو ماشاءاللہ بہت بڑا قافلہ شاہکوٹ تو قافلے تشریف لے کے آئے. جنابی محترم المقامیہ محمد عمر صاحب بھی اپنا قافلہ لے کے تشریف لے آئے. علامہ ابو ہریرہ صاحب بھی تشریف لے کے آئے. اچھا ماشاءاللہ جی شاہ جی فرما رہے نے منڈی یزمان بہاول پور او ماشاءاللہ احمد پور شرقیہ تے رحیم یار خان تو بھی کہندے نے نوجوان تشریف لے آئے. اللہ کریم صاحب نے دونہ جانا قبول فرمائے. ہر قدم تے نیکیاں دے ذخیرے عطا فرمائے. نظام پور چیلیاں والے دے نال میرا بڑا پرانا تعلق محبتاں دا رشتہ. میں جدو خطابت دا آغاز کیتا سی اس دور دے اندر میں یاد ہے کہ میں بہت پرانا توڑی زیارت لی حاضر ہوں رہا. پھر ایک مرتبہ کافی عرصے دے بعد توڑی زیارت لی حاضر ہوں اور بہت خوبصورت شاہ جی اہتمام ماشاءاللہ ملا شریف تک کیتا ہے. اللہ کریم انہاں بیڑیاں تے بنیڑیاں تے بیڑیاں نو اسی طرح ہمیشہ شاد آباد رکھے. قمر عباس صاحب اور انہاں دی ساری ٹیم نو رب تعالیٰ برکات عظیم عطا فرمائے. محفل دا عنوان ہے جشن مقصود وجہ کائنات. انتہائی خوبصورت عنوان ہے. تو آج انشاءاللہ العزیز میں ایسے ہی عنوان دیتا ہوں نبی پاک صلی اللہ علیہ وسلم دے ملاد شریف نوات کرنے آیت مبارکہ میں پڑھی. قرآن مجید سرکار حمید نے رب تعالیٰ نے ارشاد فرمایا الم یجد کا یتیما فآوا. ارشاد فرمایا کہ محبوب اسا تو ہنو یتیم پایا پھر اسا تو ہنو آسرا نہیں دیتا. یتیم انہوں کہہ جاتا ہے کہ جدہ باپ دنیا تو بچپن نے چلا جاوے نبالے وہ جدہ بچہ یتیم ہوئے نبالے وہ جدہ باپ چلا جاوے تو یتیم کیا جاتا ہے. ارشاد فرمایا علم یجد کا یتیما فآوا. محبوب اسا تو ہنو یتیم پایا پھر سہارا دیتا. گرامی قدر حضرات عظمت والے لوگ مطالعہ کر کے دیکھئے کہ انہوں نے زندگی پڑھ کے دیکھئے کہ اکثر لوگ بچپن کی یتیم ہو گئے جنہوں نے اللہ نے عظمت عطا کی تھی. کیونکہ باپ والا باپ دے سہارے تے پلدا ہے, ماں والا ماں دے سہارے تے پلدا ہے, یتیم پھر رب دے سہارے تے پلدا ہے. انہوں نے اللہ کریم سہارے عطا کر دیتا ہے. کون ہے دیوالی صلی اللہ علیہ وسلم کے دنیا تے تشریف لے کے آئے تے یتیمی کی حالت چاہیے. دکھی ہے دی گل دکھی ہے جانے. اللہ فرمائے سونے جدو تیرے دروازے تے کوئی یتیم آوے تے جھڑکنا ماری تینوں اپنی یتیمی یاد آ جائے. اللہ نے پھر اپنے محبوب نو یتیم بھی پیدا فرمایا تے در یتیم بنا کے لے لیا. بعد علماء نے فرمایا کہ چونکہ یتیم در یتیم اس ہیرے نو کیا جاتا جڑا انمول ہوگے جدہ کوئی مول نہ ہوگے جنہوں خریدیا نہ جا سکے انہوں در یتیم کر دے. اللہ رب العزت نے اپنے محبوب نے یتیمی کی حالت جو در یتیم بنا کے لے دیا. گرامی قدر حضرات اللہ دا اے ارادہ دے منشا سی کہ محبوبہ تیرے تے نہ باپ دا آسرا ہوگے, نہ ماں دا سہارا, نہ تیرے باپ دا سایہ, نہ ماں دا سایہ, نہ دادے دا سایہ, نہ چاچے دا سایہ, تے نہ اپنا سایہ. فرمایا تیرے سر تے بس میرا سایہ ربے میں دو جہاں تے تیرا ہی سایہ کر دے. اللہ نے پھر یاروں اپنے رحمت سہارے تے پالیا. عارف کھڑی میاں محمد بخش رحمت اللہ علیہ نے اس ساری بحث نو اپنے دو مصرے دے اندر ایک شعر دے اندر سمیٹ دیتا. پڑھا بھائی یہ آپ کو سبحان اللہ. میں نظام پور چیلے جدو بھی آیا میں کہتے سبحان اللہ بنو مایوس نہیں گیا بھائی. اجے تے ماشاءاللہ شام دا ویلا ہی سمجھا ہو. میں رات 2-2:30 بجے میری واری ہوں گی. آج تے ماشاءاللہ بڑی جلدی باری شادی آ گئی ہے تو میں نے تیسرا لگ رہے محفل اجے ہونی شروع ہوئی. ٹھیک ہے تو میں رات بھی بڑا لمبا سفر کر کے آیا. اج میں فیصل آباد ایک تقریر جا کے کرنی ہے. انہی سبحان اللہ دے دو میرا فیصل آباد تک گزارا کرا دو. تھوڑا جا زور ہور لگایا جڑا جڑا ہاتھ نہیں نہ چکدا نال دا بیلی پھڑ کے چک کے جگا کے ہلا کے بولو سبحان اللہ. نہیں توڑے بولو صحیح نہیں بولے جا رہے. اسٹیج والے ہوتے ہیں میرے بعد بھی نہیں بولنا تے شام دے بھی نہیں بولے ہونے. ایک باری سبحان اللہ بول کے انہوں نے دسیا جو حضور دا ذکر کی میں سنی دا. میں دعا کرنا شاہ جی آخر فرمان تے بس پھر قبول ہی قبول ہے. یا اللہ جڑا ہاتھ چوکے اونچا جو سبحان اللہ بولے اس سال اپنی امی نال حج کر کے آؤ. ہن جڑا اس تو اونچا بولے تے سڑے اسٹیج والے بولے رمضان شریف وچ اپنے ابو نال عمرہ کر کے آؤ. ہن جڑا اس تو اونچا بولے اج رات سویں تے خواب وچ کملی والا ہی آیا ہوئے.
تیرا کی جاندہ جڑا ایس تو اچھا بولے نا جو جا کے محفل چ کملی والے دا دیدار کرا دے ماشاءاللہ ہن کا میں تے رکھیا جی جڑے بلوچڑی تو آئے نا بڑے ڈاڑے نے تے انہاں مینوں لاما دینا تے بھی عمر نے بھی لاما دینا ساڈے کولوں تے نہیں سبحان اللہ کروا جاندے ہو تے اے نظام پور والے تواڈے کولوں بولے ہی نہیں تے تہاڈی بھی عزت دا معاملہ روند نہیں مارنا تے اچھا جو سبحان اللہ اپنے اپنے حصے دا بولو عارف کری رحمت اللہ علیہ فرما دے لیں او محبوب حبیب ربانا حد سرے تے تردا ایک دن میرے آقا نے نماز پڑھ کے مسجد نبی چو نکلے تے مسجد نبی دی دیوار نے ٹیک لگا کے نا تے نبی پاک گلی چی بیٹھ گئے اس محبوب دی عظمت ویکھ خدا ٹرن پھرن نو دل کرے تے خدا دے عرشاں تو ہو کے آ جاوے اس محبوب دی عاجزی ویکھو دا بیٹھن نو جی کرے تے مدینے دی گلی چ بیٹھ جاتا ہے سرور عالم مدینے دی گلی چ دیوار نہ ٹیک لگا کے مسجد نبی دی دیوار نہ ٹیک لگا کے بیٹھے بچے پہ کھیل دے ایک صحابی گزرے تھے اپنے بچے نو کھیل دا ویکھیا تے ہر باپ دی طرح انہاں بھی ڈانٹ کے نا بچے نو آکھے چل چل گھر بڑا کھیل دے چل گھر نبی پاک دور ویکھ کے تے حضور نے فرمایا کھیلن دے صحابی چلے گئے دوپہر دے وقت آئے تے دیکھا کہ صحابہ چل دے پھر دے نبی پاک گلی جو بیٹھے تے بچے کھیل دے اپنے بچے نو پھر دوبارہ کھے صبح دا کھیل رہے ہیں چل دوپہر ہو گئی چل گھر سید عالم پھر بے کے فرمایا کھیلن دے صحابی پھر چلے گئے شام ویلے گزر ہویا تے بیکھے اب بچے اجے بھی کھیل رہے تے نبی پاک اجے بھی بیٹھے پتر بل جامت تو پہلے خیال آیا ایک باری بیکھا ماہی دی کی مرضی ہے سرکار بل بیکھا تے نبی پاک سمجھ گئے حضور نے فرمایا اشارہ کر کے فرمایا چلو لے جاؤ بچے نو انگلی نہ لگا کے نبی پاک دی بارگاہ چلائے کے آئے تے عرض کی تھی یا رسول اللہ دو باری کیوں نہیں لے کے جان دیتا کی وجہ سنیا کون ہے دیوالی نے فرماتے نو کی لگتا میں سویر دا گلی چ ایویں بیٹھا عرض کی دی کملی والا بچہ کی ہے فرمایا او ویکھنا بچے دی یتیم بچہ پیا کھیل دا فرمایا جے تو صبح اپنے پتر نوں لے جاندو اس یتیم نو خیال آنا سی کدے میرا بھی ابو آندا مینوں بھی لینے آندا فرمایا میں تے گلی چ سویر دا اس یتیم واسطے بیٹھا اونوں خیال آوے جدا کوئی نہ آوے او دا کملی والا تے بیٹھا کملی والا یتیمہ دا پکھ کرنے والے میں ادھر رنگ پیش کراں گا آپ سی یتیم تے یتیم ہتھیں پال دا او آپ سی یتیم تے یتیم ہتھیں پال دا آپ سی یتیم ہتھی پال دا کوئی بھی نہیں سونا میرے سونے نبی نال دا بھائی کوئی بھی نہیں سونا میرے سونے نبی نال دا پھر انج کر کے میرے نبی نے یتیموں کا خیال کیتا کون ہے دیوالی نے فرمایا جڑا یتیم دے سر تے شفقت دے نال ہاتھ رکھ دے وے فرمایا جن بال دے ہاتھ دے نیچے آ جان گے اللہ انہیں گناہ معاف کر دے وے میرے نبی نے یتیماں دا انج کر کے مان رکھیا
فرمایا جڑا یتیم دے سر تے شفقت دا ہاتھ رکھے، اور فرمایا کسی یتیم دے سامنے اپنے بچے نال پیار نہ کر کہ تیرے نو ابو یاد نہ آ جاوے، دکھی دی گل دکھی ہے جا کے انج کر کے میرے نبی نے پھر یتیماں دا خیال رکھیا۔ یاد ہے نا وہ بچہ جب نبی پاک عید دی نماز پڑھن جا رہے تے حسنین موڈیاں تے او بچہ او مدینے دی گلی چ بیٹھ کے پہ روے، حضور گزرے نا تے میرا نبی روندا تو نہیں نا کسی نو ویکھ سکدا، حضور قریب کے فرما بیٹا کیوں رونا؟ او بچے نے نبی پاک دے رخ انور ول ویکھ کے نا تے رو کے کہندا جی میں روواں نہ تے کی کراں، میرا ہویا جو کوئی نہ، میرا ہویا جو کوئی نہ۔ میرے آقا نے توترے نو کھندیاں تو اتار کے انہوں سینے لا لے، فرما جی دا کوئی نہ ہوئے دا میں تے ہیں ہی نا، فرما کیوں رونا ہے؟ عرض کردہ یا رسول اللہ سارے اپنے باپ دے کندھے تے بیٹھ کے، کوئی اونٹ تے بیٹھ کے، کوئی سواری تے بیٹھ کے تے عید نماز پڑھن جا رہے ہیں، تے یا رسول اللہ میرا ابو کوئی نہیں نا، میں یتیم ہوں۔ کونین دے والی صلی اللہ علیہ وسلم اس یتیم بچے نو گھر لے کے آئے، میرے آقا علیہ السلام نے فرمایا کہ انہوں غسل کرا کے نویں کپڑے پاؤ، حسنین کریم ہیں انہوں کپڑے پہنا کے سرکار نے انہوں موڑیاں تے چک لیا تے مانڈیاں تے چک کے فرمایا لے پھر آج محمد تیرا باپ ہے، عائشہ تیری ماں ہے، فاطمہ تیری بہن ہے، تے حسنین کریم ہیں، فرمایا آ تیرے بھائی نے، اور نبی دے موڑیاں تے بیٹھ کے جا رہا، اور یار لوگ انہوں حسرت نال پھر ویخ دے ہونگے نا، اور جڑا نبی دے موڑیاں تے بیٹھ جاوے تو وہ بڑے ناد نہ لوگوں نے پیا کہ لوگو آوے محمد میرے ابو لگ دے جے، آپ سی یتیم تے یتیم ہتھی پالدا۔ اللہ نے فرمایا علم یجد کا یتیمن فآوا، سونے آسا تینو یتیم پایا، پھر آسا تینو عصر عطا کیتے، انہا عصر تے سہارے جڑے اللہ نے اپنی قدرت نے اپنے محبوب نو عطا کیتے۔ میلاد دے حوالے نال اج میں او عرض کرنے نے نوجوان نے میرے کانے چاہ کے کچھ آکھے ہے کہ او سناؤ، میں او ہی سنانا ہے، قدرتی طور تے آیت بھی اوہی پڑھی گئی، میں نو پتہ نہیں سی تواڈا عنوان ہے بھی میں تے اپنی مرضی نہ پڑھیا، مگر چلو الحمدللہ قولات والی صلی اللہ علیہ وسلم جڑے ویلے دنیا تے آمد دا ویلا آیا 12 ربیع الاول دی رات سیدہ آمینہ فرما دیا چانک میری کھلی دے اندر چاننے آیا، 4 بڑے اونچے لمبے قدیاں عورتاں میرے کمرے چ آ گئی، فرمایا میں پوچھا نہیں کون ہو، سارے تو وڈیری کہن لگی آمینہ میں آدم دی بیوی حوا آئی ہوں، دوسری کہن لگی میں ابراہیم دی بیوی سارا ہوں، تیسری کہن لگی میں فرعون دی بیوی آسیہ ہوں، چوتھی کہن لگی عیسیٰ دی ماں مریم، میں پوچھنیاں نے کدھر آیا کہن لگیاں مقدرہ تے نواد کرنیاں ماں محمدیاں دائیاں بن کے آیا، اسی محمدیاں دائیاں فرما دیا پھر 4 عورتاں میرے ارد گرد بیٹھ گئیاں تے خارج منی نور، فرما دیا پھر میں نور نو جنم دیتا، نور نو جنم دیتا، یقین کرو دے چہرے تے نور نہیں آ سکتا جڑا محمد نو نور نہ بنے، فرما دیا پھر میں نور نو جنم دیتا، تے آپ رجا فرما دیا پھر میں ویکھا نور ازلی جوان کیا غائب اندھیرا ہو گیا، کملی والا آ گیا، ہر تھا سویرا۔ اچھا پڑھنا یا نہ پڑھنا اپنے اپنے نصیب رے نظام پر چیلیاں والو۔ اچھا انج کرو ایک باری میرے کہتے اپنی اکھ بند کر کے نہ تے اندر جھاتی مارو، کیونکہ انسان نو اللہ نے فطرتی قانون بنایا اکھ بند ہوئے نا تے اندر دی کھل جاندی، اے اکھ بڑا وڈا پردہ ہے، آ بند ہو جائے تے پھر باطن دی اکھ کھل جاندی۔ انج کرو اکھ بند کر کے ایک باری اپنے اندر جھاتی مار، جے تیرے اندر کفر دا اندھیرا نہیں ایمان دا نور تے سویرا ہے تے مینوں سچی دسیا جے آ جڑا تہاڈے تے میرے اندر ایمان دا نور ہے اے کملی والے دا نہیں تے ہور کیدا ہے؟ ہن ہاتھ ہو کھڑا کرے جنوں لگدا میرے اندر نور مصطفیٰ ہے، میرے اندر ایمان دا نور ہے، ہاتھ نیچے نہ کرے جے، نیچے نہ کرے جے بھائی، رل کے نبی دا میلاد منائیے نا ہن سارے، تو مل کے سارے پڑھیے کملی والا آ گیا، ہر تھا سویرا، جدے جدے اندر سویرا ہو پڑے کملی والا آ گیا، ہر تھا سویرا
ہو گیا اسٹیج والے بھی ہاتھ چکے میرے نال مل جاؤ کملی والا آ گیا ہر تھان سویرا ہو گیا سیدہ آمینہ فرما دیا نہ سویرا بیٹھی میں مکے دے اندر آؤں من ملک شاہوں دے محل نظری یار نبی پاک دی پھوپو حضرت صفیہ فرما دیا سبب نال میں بھی آ گئی فرما دیا میں ویکھیا کمرے چ دیوا پیا بل دے دیوے دی لو نظر ہی نہ ہویا وے فرما دیا جدھر ویکھنیاں کملی والا آ گیا ہر تھان سویرا ہو گیا ایک کملی والا آ گیا ہر تھان سویرا ہو گیا ساڈا کملی والا آ گیا تھان تھان سویرا امام ابن ہشام نے لکھیا اس ویلے سیدہ آمینہ نے ایک چھوٹی جی بچی نو بلایا تے بلا کے فرما دیا دوڑ کے جاتے دادا جی نو بلا کے لیا دادا جی کعبے کا طواف کر رہے بچی جا کے کہنے لگی بابا جی ذرا جلدی آئیو اللہ نے بڑا سونا پوترا عطا کیتا ہے کمر عباس بابا ہوئے 90 سال دا پتر ہوئے 10 سب تو چھوٹا ہوئے عبداللہ لاڈلہ ہوئے عبداللہ سونا ہوئے عبداللہ تے او عبداللہ دنیا تو 25 سال دی جوانی چے شادی تو 3 مہینے بعد دنیا تو ٹر جاوے او دے جامت تو بعد اللہ نو محمد دے وے دادے نو کیویں دے چاہ چھڑے ہو گئے سرکار دے دادا جی تیز تیز قدم چل دے گھر آئے تھے فرماتے نے میں دروازے چ پہنچا تے کسی نے نا غیبی طور تے میرے سینے تے دھکا ماریا تے آپ پکار کے فرماتے نے دھکے نہ مارو میرا پوتر آیا میں ویکھن آیا تے ہاتھ پہ غیبی تو آواز جم جم ویکھیا جی پر پہلے عرشی ویکھن گے پھر فرشی ویکھن گے حضور دے دادا جی اندر آئے تھے سیدہ آمنہ دے متھے تے پیار کر کے فرماتے نے لیا میری یہ دیئے آج میرا پتر میری گودی چ دے دے سیدہ آمنہ جدو کملی والا دادے دی گود چ رکھیا نا تے چھم چھم اتھروں دی کتارے فرمایا بیٹی اللہ نے تینوں ایڈا سونا لال عطا کیتا ہے تے آمنہ بیٹی رونے کیوں ہیں رونے کیوں ہیں عرض کر دیا بابا میں نے عبداللہ دی یاد آئی آج میں نے عبداللہ دی یاد آئی ٹر گئے نے اے دلدار دلا دے پتنوں چکے محرام اجڑی بستی نظری آوے کھنڈ دیتی جدی آراؤں رو کے کہنے لگیاں بابا میں رونی ہوں میرا پتر جم دیا یتیم ہے میں رونی ہوں ابو کنو آکھے گا میں رونی ہوں کدے سینے تے سویں گا میں رونی ہوں کون دی انگلی پھڑ کے ٹوریا کرے گا کدے نال مٹھیاں گلاں کریا کرے گا میں رونی ہوں کون نو کھڈاونے لے کے دے گا انو سیراں کون کراوے گا سیدہ آمنہ فرما دیا میں رونے لگے پئی کمرے دی نکر جی آواز آمنہ رونا اے ابو نہیں آکھے گا اے آہد آکھے گا اے دا سینے تے ساؤن جی کرے گا اپنے کعبے دی حتیم کے سلاؤ دے گا اے دا انگلی پھڑ کے ٹورن جی کرے گا اے دی انگلی دے اشارے تے میں درختان ٹور دے گا اے دا مٹھیاں گلان جی کرے گا پتھرہ تو کلمے پڑھا دے گا اے دا کھیڈن جی کرے گا چن کھڑونا بنا دے گا اے دا سیر نو جی کرے گا میں عرشان سے بلا لا علم یجد کا یتیم فآوا ویکھی یدی یتیمیاں نو میں سہارے کیسے دے دا
ਇਹਦਾ ਸੈਰ ਨੂੰ ਜੀ ਕਰੇ ਮੈਂ ਅਰਸ਼ਾਂ ਤੇ ਬੁਲਾ ਲਵਾਂਗਾ, ਚੰਨ ਖੜਾਉਣਾ ਬਣਾ ਦੇਵਾਂਗਾ। ऐसे सहारे, ऐसे फिर सहारे अल्लाह ने मुस्तफा दी यतीमी नूं अता कीते। फिर अम्मा हलीमा आई ते फिर गई ते लै गई ते छड़ गई। किवें सुनावा, ये तो मैनूं कई घंटे दरकार ने कि अम्मा हलीमा कौन सी, किवें आई, किवें गई, ये सारा कुछ बड़ा वक्त दरकार है। पर मैनूं बाई कमर ने जड़ा मौजू दे दिता ना, बड़ा तवील है, मैं जल्दी जल्दी उहदे तक लैके जाना है। वो सहारे किहड़े सन? अम्मा हलीमा भी आई फिर सहारा बन के। ते जदों लैके टुरी ते सैयद आमिना फरमा दिया, हलीमा मेरे मुहम्मद का ख्याल रखी। उतो फरिश्तियां बोल के आख्या, आमिना फिक्र ना कर, हुण हलीमा ने मुहम्मद का की ख्याल रखना, महबूब साडा लैके चलीए, असां ही हलीमा का ख्याल रखना है। 2.5 साल पाल के जदों टुरी ना अम्मा हलीमा मक्के वाल उंगली ना लगा के जदों बनो साद कबीले च टुरी ते अचानक रस्ते च ख्याल आया, नहीं हलीमा इनू मक्के छड़ के आ जाना है। अम्मा हलीमा दा ते कलेजा कंब गया, चुक के सोने नूं सीने ला के मत्था चुम के ते ज़ारो किता रोन लग पईयां ते अपने आप नूं कहदियां, तेरी ते घड़ी मुहम्मद दे पाज नहीं गुजरदी, रातां किवें गुजारिया करेगी? तेरी ते घड़ी नहीं गुजरनी मुहम्मद दे पाज। सैयदा आमिना रज़ी अल्लाह तआला अन्हा दे कोल रोंदियां अम्मा हलीमा आ गईयां, सरकार नूं चुकिया ते लिया के ना ते जदों कमली वाला सैयदा आमिना दी गोदी च रखिया ते हज़रत आमिना रोन लग पईयां, प्यार कीता, मत्था चुमिया। कौनैन दे वाली ना प्यार करदे फरमा दिया ने, हलीमा बड़े चावां नाल मेरा यतीम पाले आई ते अज मंग जो मंगना, अज मंग जो मंगना। हलीमा हाथ जोड़ के कहदी है, आमिना जो मंगांगी देवेंगी ना? सैयद आमिना फरमा दिया, तो मेरे मोहम्मद ना प्यार करके पाले आई, अज जो मंगेगी मैं देवांगी। सैयद हलीमा हाथ जोड़ के कहने लगी, आमिना फिर मैं बकरियां नहीं लेनी हो, मैं ऊंट नहीं लेना है, मैनू पैसे भी नहीं चाहिए, मैं तोहफे की करने ने, मैनू कपड़े भी ना देवी। सैयद आमिना फरमा दी, हलीमा मंग की लेना? अम्मा हलीमा ने हाथ जोड़ लाई, कहने लगी, आमिना मैं कुछ नहीं लेना, जे कुछ देना ही ते मैनू मुहम्मद दे, मुहम्मद ही दे दे, मैनू सोना ही दे दे। सुभान वाह भाई। आख्या हलीमा ने, आख्या आमिना मैनू मुहम्मद ही दे दे। सैयद आमिना चुक के ना कमली वाला फिर हलीमा दी गोद च रख देता। आख्या सबूहे कदी को खाली ने गया ते हलीमा खाली तो भी नहीं जावेगी। सारे बच्चे दाइयां दे बेड़े 2.5 साल के बस के आउंदे, मेरा नबी 4.5 साल अम्मा हलीमा दे घर बस के आया, क्योंकि हलीमा दा दिल मुहम्मद दे बाज नहीं लगता। 4.5 साल दा पाल के अम्मा हलीमा दे गई। 6 साल तक मां ने पालिया, 6 साल की उम्र हुई तो मां का इंतकाल हो गया। फिर दादे की बारी आ गई तो 8 साल की उम्र हुई, दादा का इंतकाल हो गया। फिर चाचा अबू तालिब के घर आए तो उन्होंने पालिया। मेरी मिल्लत दे नौजवानों, फिर मेरे आका जदों जवान होए ना, सैयद आलम सल्लल्लाहु अलैहि वसल्लम दी 25 साल की जवानी, तो मक्के के लोग मेरे नबी ने मुहम्मद कह के थोड़ा बुलाते ने, ते सादिक ते अमीन कह के बहुता बुलाते ने। कौलां दा सच्चा ते वादे दा पक्का मेरा नबी। कौनैन दे वाली सल्लल्लाहु अलैहि वसल्लम ने मक्कतुल मुकर्रमा दी वादी दे अंदर एक खास अहमियत हासिल है नौजवान तबके और बुजुर्गां दे तबके दे अंदर। उस मसनद ते आके बैठते ने अपने दादा जान दी मसनद उत्ते। कोई किसी दरबार दा सजादा नशीन, को किसी दरबार दा सजादा नशीन, मेरे नबी दे दादा जान काबे दे सजादा नशीन। वो मसनद जिहड़ी हुजूर दे दादा जान दी, जिथे कोई बड़ा पीर भी नहीं बैठ सकदा, उत्थे हुजूर बैठदे। मेरी मिल्लत दे नौजवानों, हुण मेरे नबी जदों जवान होए ना, हर नौजवान दे घर वाले नूं फिक्र होंदी है कि जवान हो गए, हुण कारोबार की करेगा, इहदी शादी किवें करांगे, इहदे कोल कारोबार, इहदी मुआश किवें चलेगी। नबी दे चाचा नूं भी ये फिक्र, फुफियां नूं फिक्र के जवान हो गए ने, मां भी नहीं, बाप भी नहीं, ते चाचे ते ताया ते फुफियां ने कुछ सोचना है ना। उधर मक्कातुल मुकर्रमा दे अंदर एक औरत है जिहदा नाम है खदीजतुल कुबरा। इतनी अमीर औरत है कि मक्के दे सारी अमीरां दी दौलत एक पलड़े च रखी है, ते कल्ली खदीजतुल कुबरा दी दौलत एक पलड़े च रखी है, ते आप दी कल्ली दी दौलत सब तो ज्यादा है।
گرامی قدر حضرات، اما خدیجہ فرما دیا کہ میں ایک شادی کی تھی، وہ بھی خامد فوت ہو گئے، اللہ نے 2-3 بچے عطا کی تھے، پھر شادی کی تھی، پھر 2 بچے ہوئے، پھر وہ بھی شوہر فوت ہو گئے۔ 25 سال دی جوانی فرما دیا میں 2 مرتبہ بیوہ ہو گئی، ہن میں خیال کیتا میں شادی نہیں کراں گی، اپنے بچے پالاں گی تے تجارت دا کاروبار کراں گی۔ آپ فرما دیا وقت گزردا جا رہا، عمر 40 سال ہو گئی۔ اما خدیجہ فرما دیا کدے کدے جدو دل گھبراندا ہے تے مکے دے باہر ایک ککھاں دی کلی ہے، اس کلی دے اندر ایک نوجوان ہے جدا نام ہے ورقہ بن نوفل۔ ورقہ بن نوفل اما خدیجہ دے چاچا دا بیٹا ہے، مگر انہیں جدو اپنی قوم نے بت پرستی کردیاں ویکھیا تے انہیں مکہ چھوڑیا، او مکے دے باہر جا کے ککھاں دی کلی پائی، کدے تورات دی تلاوت کردا ہے، کدے زبور دی، کدے انجیل دی تلاوت کردا ہے، اللہ نو واحد مندا ہے، بتاں دی پوجا نہیں کردا، انہیں مکے دے بعد ایک کلی پائی۔ اما خدیجہ کدے کدے جدو دل گھبرا جاندا ہے نا تے اداس ہو جاندا ہے تے آپ ورقہ بن نوفل کول جاندیاں، او اٹھ کے کھڑا ہو جاندا ہے، کہندا میری باجی خدیجہ آئی ہے۔ آپ نے دے قریب بیٹھ کے فرمانا ورقہ مینوں اللہ دا کو کلام سنا۔ انہیں کدے زبور، کدے تورات، کدے انجیل دی تلاوت سنانی تے اما خدیجہ دے دل نوں سکون آ جانا۔ ایک دن اما خدیجہ ورقہ بن نوفل دے کول بیٹھیاں تے تورات دی تلاوت کردیاں کردے اچانک ورقہ بن نوفل کہنے لگا باجی خدیجہ آج میں تینوں ایک عجیب گل سناواں۔ فرمایا سناؤ۔ کہنے لگا آج جڑیاں آسمانی کتاباں نے نا تورات، زبور تے انجیل، انہاں کتاباں چ لکھیا ہے کہ او جڑا 2 پہاڑاں دے درمیان مکہ شہر ہے نا، اس مکے شہر دے اندر ایک اللہ دا نبی آوے گا۔ تسی سبحان اللہ ہی نہیں بولی؟ میں ایڈا بڑا جملہ کہہ گیا یار، تھوڑا اور زور لگاؤ۔ مینوں نہیں پتہ لنگر ہے کہ نہیں، کھواتا ہے کھواتا ہے اندر نے کھواتا جی، کم ماڑا ہی کیتا جی، کیونکہ ساڑھے سیالکوٹ کے اندر نے بھوکا بٹیرا بہتا لڑتا ہے، ساڑھے سیالکوٹ آپ ہی کہندے نے جدھر کھائیے خدا گائیے، جدی امی نے 10 کے بھیجا نا تو پلیا ہی مصطفیٰ دے لنگر تے سنی ماں دا پتر بولے سبحان اللہ۔ ایک باری سبحان اللہ کہیے تے جنت ایک درخت لگ دے، آج اینی سبحان اللہ بول کے گھر جاؤ تے پتہ لگے میں تے جنت چ پورا باغ لگا کے آیا۔ پوری سبحان اللہ دی گونج آوے، فرشتے جھک جھک پورا سال ایک دوسرے نو کہن آ نظام پور گاؤں ہے جتھے محمد دا میلاد ہوندا، سنی سبحان اللہ کہہ کے جاندے نے۔ سنیے قرآن کے میرے نبی دا ذکر تورات وچ بھی ہے تے انجیل وچ بھی ہے، پڑھا قرآن بھائی۔ او جڑی گھر ورقہ بن نوفل نے آکھی او ذرا قرآن چ سنیے۔ اللہ نے رضا فرمایا الذین یتبعون الرسول النبی الامی الذی یجدونہ مکتوبا عندہم فی التوراۃ والانجیل۔ کملی والا آیا جدا ذکر اس تو پہلے تورات وچ بھی موجود سی تے انجیل وچ بھی موجود سی، الذی یجدونہ مکتوبا عندہم فی التوراۃ والانجیل۔ ورقہ بن نوفل کہنے لگا باجی خدیجہ اے تورات تے انجیل تے زبور چ لکھا ہے مکے شہر چ ایک رب دا نبی آوے گا۔ اما خدیجہ فرما دیا میں گھر آئی نا تے آ کے میں لیٹ گئی تے فرما دیا میں سو گئی تے میرے مقدر جاگ پہ، مقدر جاگ پہ۔ اما خدیجہ فرما دیا ادھی رات دا ویلا تے میں خواب وچ ویکھیا کہ آسمان دا سورج ٹٹ کے میری گودی چا کے گریا ہے تے اس سورج دی لو مشرق وچ بھی جا رہی ہے تے مغرب وچ بھی جا رہی ہے۔ اما خدیجہ فرما دیا جدو میری اکھ کھلی تے میں حیران کہ میں کیویں دا خواب دیکھے۔ صبح ہوئی نہ تے آپ ٹڑیاں ورقہ بن نوفل کو لا گئیاں، ورقہ بن نوفل ادب وچ اٹھ کے کھلو گیا، کیونکہ لوگ جدو اپنی ماما دا ادب نہیں سن کر دے، بیوی دی حیا نہیں سن کر دے، دھیاں نو زندہ دفن کر دے سن تے بہناں نو تے پوچھ دے کوئی نہیں سی نا۔ اس دور وچ بھی اما خدیجہ نو مکے دے جاہل معاشرے وچ بھی لوگ طاہرہ کہندے سن، پاک عورت۔ اتنا ادب کیتا جاندا سی اما خدیجہ الکبریٰ دا اس دور وچ۔ نوجوان جدو اما خدیجہ الکبریٰ رضی اللہ تعالی عنہا ورقہ کل گئی، توجہ میرے وال بھائی، میرے وال توجہ رکھو، نبی پاک دا ذکر چھڑ کے دائیں بائیں دیکھیے نا تے مدینے آواز آوندی ہے ساڈے نال سونا کوئی ہور لب گئی جدے وال ویکھی جانا۔
میں بس ایک گھنٹہ تواڈی جڑی سما خراشی کرنی وہ کر کے میں جانا بھائی کہ میں جلدی جلدی موضوع نو سمیٹنا ہے۔ اما خدیجہ الکبریٰ نو ویکھ کے نہ تے اٹھ کے کھڑا ہو گیا ورقہ بن نوفل تے کہنے لگا باجی تسی تے کل بھی آئے سو اج کیوں پریشان؟ آپ فرماتی ہیں ورقہ میں اج رات ایک خواب دیکھا ہے، میں دیکھا کہ آسمان دا سورج میری گودی چ ٹوٹ کے گریا ہے تے لو مشرق وچ بھی جا رہی تے مغرب وچ بھی جا رہی، خواب سنیا تے ورقہ دا بھی رنگ اڑ گیا۔ دوڑ کے جا کے انہیں پرانا جا صندوق کھولیا تے پرانی جا صندوق جو پرانی جیاں کتاباں کھولیاں، کدے کتاب دے ورکے ویکھ دے کدے اما خدیجہ دا چہرہ ویکھ دے۔ پکار کے کہنے لگا باجی خدیجہ تیرے خواب دی تعبیر ہے وے یاد کر میں تینوں دس داریاں کتاباں چ لکھا مکے دے اندر ایک اللہ دا نبی آوے گا، آپ نے فرمایا میں نہیں یاد ہے۔ کہنے لگا باجی خدیجہ تیرے خواب دی تعبیر ہے وے ایک دن بیڑا تیرا آوے گا وچوں نبی آوے گا تے لواں مشرق وچ بھی جان گیاں مغرب وچ بھی جان۔ کہنے لگا آ جڑا سورج تو ویکھیا اے آسمان دا سورج نہیں، اے نبوت دا سورج ہے۔ تسی آکھو تے پہلے میں پڑھا قرآن پھر پڑھا میاں محمد بخش دا کلام کہ میرا نبی واقعی سورج ہے۔ بھائی بولو سبحان اللہ، ساڈا نبی کیڑا سورج ہے؟ آؤ میں قرآن پڑھا۔ اللہ نے رضا فرمایا یا نبی انا ارسلناک شاہدا ومبشرا ونذیرا وداعیا الی اللہ باذنہ وسراجا منیرا۔ میاں محمد بخش نے دا ترجمہ جو فرمایا تے آپ فرماتے ہیں سورج وانگ سورج وانگ نورانی متھا نظر نہ کیتی جاوے آئے جے پتھر دل والا تکے تے اکھیں پانی آوے۔ قرآن نے بھی ویسے راجم منیرہ فرماتے، صحابہ بھی فرماتے ہیں کأن الشمس تجری فی وجہہی، صحابہ فرماتے ہیں جدو کو حضور نو ویکھدا سی تے انہوں انج لگدا جی سی جی میں سورج محمد دے چہرے دے وچ چمکدا ہے، ایسا نوری چہرہ میرے نبی دا۔ وسراجم منیرہ، وہ بھی سورج ہے ایک میرا نبی بھی سورج ہے، پر فرق پتہ کی ہے؟ ہے تو بڑے فرق جی میں واضح کراں تو میں نے 2-4 گھنٹے چاہیے پر میں ایک فرق عرض کراں، وہ بھی سورج ہے میرا نبی بھی سورج ہے، پر وہ سورج دنوں نو چمکدا ہے، رات نو لکھ وار آوازاں دئیے نہیں آوندا۔ مدینے والا وہ سورج جدوں بلاؤ اودوں ہی آ جاندا، رات نو بھی چانن میرے نبی دا، دن نو چانن بھی میرے نبی دا۔ آ جڑا دنیا دا سورج ہے نا اس زمین دے اتے اتے چانن کردا ہے، صرف اتے اتے، تے میرا نبی وہ سورج ہے غلام قبر چ آواز مارے وہ زمین دے تھلے بھی بچاون آ جاندا ہے۔ آ جڑا سورج ہے نا جدو چمکدا ہے تے ایدی روشنی پہلے اچھیاں جگہ تے پیندی ہے پھر ٹردی ٹردی نیچے آندی ہے پھر نیچیاں جگہ نو روشن کردی ہے۔ وہ سورج پہلے اچھیاں نو روشن کردا ہے پھر نیویاں نو روشن کردا ہے۔ میرا نبی وہ سورج ہے جنہیں نیویں بلال نو چوک کے پہلے کعبے دی چھت چڑھا کے اونچا کر دیتا۔ اج اے فرق واضح کراں وقت درکار ہے۔ کہ نہیں تے میں قرآن پڑھا اوس ایک بار ایک آیت اوس سورج دی تے ایک آیت اس سورج دی۔ چلو تسی نہیں بولے پھر کدے پڑھ لواں گے۔ پہلے لنگر کھوایا ہوئے تے اینج ہوندا ہے، اگو ذرا خیال رکھیا جے، ٹھیک ہے بھائی اچھا سبحان اللہ بولو تے تھوڑا لنگر گھروں بھی کھا کے آیا کرو، بندہ سبحان اللہ کہن جو گا یہ ہو جاتا ہے۔ اللہ نے رضا فرمایا تبارک الذی
وجعل فيها سراجا وقمرا منيرا. سورج دی واری آئی تے فرمایا سراج تے چند دی واری آئی تے فرمایا قمر منیرا تے جدو آئی نا محبوب دی واری فرمایا سراج منیرا. اتھے قمر منیرا آکھیا تے سراج منیرا آکھیا اتھے سراج وہاجا آکھیا تے سراج منیرا آکھیا. ادھی بھنڈ کراں تے پھر وقت لمبا ہو جانا ہے. آؤ مڑ واپس چلی خواب وال. اما فرما دیا خواب دیکھیا تے برکہ بن نوفل نے آکھیا خدیجہ اس سورج دنیا دا سورج نہیں یہ نبوت دا سورج. ایک دن اس سورج تیرے ویڑے آوے گا تے چانن تیرے ویڑے چو پھٹے گا تے پھر لوہاں مشرق چ بھی جانی ہے تے مغرب چ. ادھر میرے نبی جوان ہو گئے تے ادھر اما خدیجہ خواب ویکھ لیا. اما خدیجہ فرما دیا کہ ہن میں گھر آئی تے نیند نہ آوے تے میں مکے دے ایک چودھری نو اپنے خواب دے وزن تے تول کے اپنی سوچ نے مطابق ویکھیا پر کوئی چودھری کوئی قبیلے دا سردار میری خواب دے وزن تے پورا نہیں اتریا. فرما دیا میں سوچی پہ گئی کیڑا مرد جڑا ہن میری زندگی چاہے گا. اما خدیجہ الکبریٰ دے بھائی دی شادی آگئی تھی. شادی کدے نال ہوئی میرے نبی دی پھپھو حضرت صفیہ دے نال. او بی بی صفیہ جنہیں میں پہلے گل سنائی نا کہ حضور جدو پیدا ہوئی تھی جڑی پہلی عورت کمرے چائی نا وہ حضرت صفیہ میرے نبی دی پھپھو سن. تے فرمات کیا میں ویکھے کمرے چ کدرے دیوا بالدا تے لو نظر ہی نہ آوے جدھر ویکھدی سا چانن محمد دی نظر پہ آؤدا سی. پھپھیاں نو بھتیجے نال بڑا پیار ہوندا پر کائنات چ انج دی پھپھو کوئی نہیں تے انج دا بھتیجا کوئی نہیں. اس پھپھو نے بڑے چاواں نال میرے نبی نو پالیا سی حضرت بی بی صفیہ. میرے نبی دی پھپھو دی شادی ہوگی اما خدیجہ دے بھائی دے نال. حضرت صفیہ نے ہن جدو اپنی نند دے کول خدیجہ کول کدے کدے بھابی تے نند نے بیٹھنا نا تے جو کسے دا عاشق ہووے گل اسے دی کردا. میں جدو سٹیج تے آیا نا تے ایک نوجوان میرے کان نے چاہ کے پتہ کی آکھیا کہندا بابے خادم حسین رضوی دی گل ضرور کرے آج. تے میں آکھیا یار نہ کریے تو گزارا تے ساڈا آپ نہیں ہوندا کیونکہ جو کسے دا عاشق ہو گل اسے دی کردا. زندہ باد زندہ اچھا بولو سارے بھائی. آمین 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 آمین. تو حضرت صفیہ نے چونکہ حضور نال پیار سی جدو کدے اما خدیجہ تے صفیہ نے بیٹھنا نا تے حضرت صفیہ نے نبی پاک دا ذکر چھیڑ کے بیٹھ جانا تے کہنا خدیجہ میرا ایک بھتیجا ہے تے نام دا محمد ہے تے کوئی او سونا تے مکے دے لوگ انہوں محمد نہیں کہندے صادق تے امین کہندے. صادق دا معنی سچا تے امین دا معنی امانتدار. کتنا حضرت صفیہ آئیاں تے اما خدیجہ بڑی پریشان بیٹھیاں تے حضرت صفیہ کہہ لگی خدیجہ کیوں پریشان ہے. حضرت خدیجہ فرمان لگیاں کہ آپ ایکنا میرا تجارت دا قافلہ ملک شام جا رہے ہر سال قافلہ جاندہ ہے نہ میرا شوہر ہے تے نہ کوئی پتر جوان ہے تے میرا بھی کوئی ہوندہ تے میں بھی اپنا سامان کسی نو دے کے بھیجنی میں تنخواہ دے کے لوگاں نو سامان بھیجنیاں وہ ادھا کھا جاندے نے ادھا مال مینوں دے دینے تے نقصان بڑا ہو جاندہ ہر سال تے میرا بھی کوئی ہوندہ تے کوئی امانت دار ملدا نہیں تے میرا شوہر بھی نہیں تے پتر بھی نہیں جوان تے میں اس تو پریشان ہاں تے مینوں کوئی امانت دار تے دیانت دار نہیں ملدا. حضرت صفیہ بول کے کہنے لگیاں کہ آنکھیں تے ایک دیانت دار نو بلاواں. اما خدیجہ فرما دیا اس دور چ کیڑا امانت دار ہے کون دیانت دار ہے. تے حضرت بی بی صفیہ بول کے فرما دیا نے یاد کر میں تینوں دس رہی ہاں نا میرا ایک بھتیجا محمد ہے تے انہوں مکے دے لوگ صادق تے امین کہندے نے. اما خدیجہ فرما دیا بلاؤ محمد نو. اما خدیجہ دی ایک بچپن دی سہیلی سی جدا نام سی نفیسہ. اما خدیجہ نے نفیسہ نو بھی بلا لیا ایک درمیان چنا باریک جی پردہ رکھیا او سامنے دروازہ اما خدیجہ دے محل دا اوتھو حضور نے انٹر ہونا ہے. ادھر اما خدیجہ اپنی سہیلی دے نال بیٹھ کے درمیان چ باریک پردہ ہے انتظار ہو رہا میرے نبی دے آمدہ. حضرت بی بی صفیہ حضور نو پیغام بھیجا ذرا خدیجہ دے محلے چ آیا جائے
میرے نبی جدو اے دروازہ کھلیا نا تے نگاہ پئی نا ماں خدیجہ دی پہلی بار میرے نبی دے چہرے تے فرماندی ہے مینوں انج لگے جویں میرے خواب والا سورج پہ آوندا ہے تے اوہی خواب والا سورج ہے اوہی خواب والا سورج کون ہے دیوالی جدو ٹردے آئے نا تے اما خدیجہ دی نگاہاں بس رخ مصطفیٰ تے ان میں کیڑا رنگ دیواں اما خدیجہ بے کے فرماندیاں ایک ماہ مدن گورا سا بدن نیچی نظریں کل کی خبریں ایک ماہ مدن گورا سا بدن نیچی نظریں کل کی خبریں ایک ماہ مدن گورا سا بدن نیچی نظریں کل کی خبریں وہ دکھا کے پھبل وہ سناؤ کے سخن فورا پھونک دیا سب تن من دھن اما خدیجہ دی نگاہ روح مصطفیٰ تے پئی تے دل آ گیا تے تسی سبحان اللہ گھر جا کے بولے آ جائے دل ہو گیا لے چلا میاں محمد بخش دے دربار تے سنی ماں دا پتر بولے سبحان اللہ پے مرشد نال میں کدے بولیا نہیں تے مرشد والا بولے سبحان اللہ آر پہ کڑی رحمت اللہ علیہ فرما دینے کالے کھنڈل زلف مہید ڈال چھلے ان کیڑا اکھ نہ لے اکھ نہ لے ملا محمد اے لٹ کھڑیا دل میرا کون ہے دیوالی پر جدو آ کے بیٹھے نا توجہ ہے جی اما خدیجہ پہلے تے حضور نو ویکھ دیاں نے پھر کہن لگیاں جی اب میرا سامان تجارت دا اونٹ تیار نے تے اے ملک شام بیچ کے آنا ہے تے کنی تنخواہ لوگے لو جی کم خراب ہو گیا میرے نبی تے جلال چٹ کے کھلو گے فرمایا خدیجہ اسی کو تینوں تنخواہ والے لین والے لگنے ہیں کیونکہ میرے نبی دے ابو جی بہت بڑے تاجر دادا جی بڑے بڑے تاجر چاچے تائے سارے بڑے بڑے عرب دے تاجر یتیمی سی نا پر سہارے رب دے سن میرے نبی چ ہاشمی خون اٹھ کے کھلو گے فرمایا اسی چلنے ہیں اسی کو تنخواہ لین والے نہیں ہیں اما خدیجہ پکار کے آکھا نہیں جی تسی کیویں راضی ہو فرمایا خدیجہ سامان میں تیرا دیانتداری نہ بیچ کے آواں گا پر معاملہ انج کر لینے ہیں کہ جیڑا منافع ہوئے ادھا تو ہاڈا ادھا ساڈا اما خدیجہ پکار کے کہن لگیاں میں سونے ہاں جتھے دلان دے سودے ہو جان اوتھے مالان دے سودے نہیں کریدے تو میرے جملے دی قدر نہیں کیتی جتھے دلان دے سودے ہو جان اوتھے مال دے سودے نہیں کریدے اما خدیجہ کہن دیا سانو قبول ہے لو بھئی قافلہ تیار ہو گیا مکے دے سارے امیر اپنے اپنے تجارت دے قافلے تے اونٹ لے کے آگے سامان لے کے آگے اما خدیجہ دا ایک نوکر سی جدا نام سی میسرہ نو اما خدیجہ او پچھلے کمرے چلے گئیاں تے انہوں کہنے لگی ہر سال میرا سامان تو بیچ کے آنا ہے اس سال بھی تو جانا ہے پر اگے جانا ہے مالک بن کے تے ہون جانا ہے غلام بن کے میسرہ بھی اٹھ کے کھلو گیا کہنے لگا نا خدیجہ میں تیرا نوکرہ میں کسی اور دی غلامی نہیں کرنی مینوں کدھا غلام بناوا لگی ہیں اما خدیجہ کھڑکی کھول کے نا اس طرح کر کے میرے نبی دے چہرے والے اشارہ کیتا نا تے فرما دیاں تو او دا نوکر بن کے جانا ہے تے میسرہ پھر کہنے لگا خدیجہ یہ ایدہ غلام بن کے جانا نا پھر تینوں کہن دی لوڑ کوئی نہیں ایدہ چہرہ ویخ کے غلامی کرن جی پیا کر تینوں کہن دی لوڑ ہی نہیں اللہ
چلیے ان ملک شام دے سفر دے تھوڑا جا ہولا بولو بار آواز نہیں جانی چاہیے ہاتھ تے چکنا ہی نہیں مات کدھر کوئی شہید ہی نہ ہو جائے سٹیج والے ہو تو آڑے تے میں علماء ہی رہنا آج یار اچھا بولو محبوب سارے اندر سانجا یہ سارے بولو سبحان اللہ اما خدیجہ میسرہ نو کہہ لگیاں کہ بس تینوں پیسے میں ڈبل دے مانگی ایک میرا کام کر کے آویں کہہ لگا جی آپ نے فرمایا بس انج ویخ محمد دا سایہ کوئی نہیں پر پورے سفر چ محمد دا سایہ بن کے نال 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 تے محمد دا کردار ویخ کے آویں دا کردار کیویں دا میں ویکھنا چاہنی ہوں کہ دا کردار کیویں دا انہوں لوگ صادق تے امین کیوں کہتے ہیں سیانے تے بزرگ لوگ فرماتے ہیں جو کسی انسان نو چیک کرنا ہوئے نا کیویں دا کردار کیسا ہے یا تے انہوں غصے دی حالت وچ ویکھو یا ادنا سفر کر کے ویکھو جتنی دیر ایک دانے دی بوری آٹے دی انسان کھا سکتا ہے اتنی دیر ایک انسان دے نال وقت گزارو تو انہوں دی حقیقت دا پتہ لگ جائے گا سفر دے دوران انسان دی حقیقت کھل کے سامنے آ جاتی اما خدیجہ نے فرما 6 مہینے دا سفر تے نال روی تے ذرا کردار ویکھ کے آ ہن میں سرا میرے نبی دا کردار ویکھن نال ٹریا قافلہ تیار ہو گیا تے اما خدیجہ او اپنے محل دی اوپر والی چھت تے جا کے نا میرے نبی نو ویکھن لگ پیاں قافلہ ٹورن لگا نبی پاک دیاں پھپھیاں چاچے تائے حضور نو ودیا کرن آئے تے سینے لگا کے رو رہے یاد آگے نبی دی امی تے ابو آج کدے او بھی زندہ ہوندے پہلی بار میرے نبی کاروبار کرنے واسطے مکے تو باہر جا رہے پھپھیاں چائے تائے چاچے سارے حضور دے والدین نو خیال کر کے سوچ کے رو رہے نوجوانوں جدو قافلہ ٹوریا تے اما خدیجہ فرما دی میں مصطفیٰ دی کنڈ مبارک ویکھ لینا تے آپ فرما دی منو تے پہلے دن اڈی کان لگیاں سونیا کدوں آویں گا وے مایا کدوں آویں گا سونیا کدوں آویں گا تے محبوبہ نو ٹورنا کوئی سوکھا کام ہے پھر چلیے میاں صاحب دے دربار تے تسی بول دے نہیں تے پھر میرا دل کچھ ہور دا ہور ہو جانا او موتی علی سرکار اچھا بولو سبحان اللہ تھوڑا اور زور لگا کے بولو تو سب سے سبحان اللہ کہہ کے گھر جا کے سو جانا تو میں آج فیصلہ آباد تقریر کرنی جا کے بھائی میں کل پھر فیصلہ آباد 2 تقریر آ کے کرنی ہے میرا سفر ویکھو تے اپنی سبحان اللہ ویکھو عارف کڑی رحمت اللہ علیہ فرما دینا آؤ دردا دردا ان خالی خان کر وچ دخل مکانا محبوبانو ودیا کریں دیا مشکل پچ دیا جانا اے محبوبانو محبوبانو ودیا کریں دیا مشکل پچ دیا جانا نوجوانوں جڑے ویلے قافلہ مکے جو ٹریا مکے جو باہر آیا اچانک قافلہ رک گیا میرے نبی نے میسرہ نو بلایا فرمایا قافلہ کیوں رکے آئی کہاں لگا اچانک 2 اونٹ بیمار ہو گئے نے ٹر دے نہیں قافلہ کی اگے جاندہ ہے اونٹ پیچھے پیچھے جاندے نہیں میرے آقا نے فرمایا اونٹ لے یا میں نو اونٹا کل لے جاؤ کہاں لگا اونٹا تو اٹھیا نہیں جاندہ ہوں میرے نبی ٹورے ٹورے اونٹا دے قریب آئے اپنا ید اللہ والا ہاتھ اونٹا دی کنڈ دے پھیرے آؤ میسرہ کہندہ میں بے کیاروں رہ گیا اگے قافلہ اگے اونٹ پیچھے نے ہاتھ محمد لگ گئے قافلہ پیچھے پیچھے اونٹ اگے اگے ہاتھ نبی دے لگے او دے ہاتھ رب اپنے ہاتھ آکھے ہوئے کافر جیڑا واقع آکھے میرے آقا دے ہاتھ لگے تے ہن اونٹ دوڑ دے اونٹ دوڑ دے ایک دن حضرت ابو ہریرہ اپنا اونٹ لے کے آئے تھے میرے نبی نو عرض کر دینے یا رسول اللہ یہ ٹردا ہی نہیں
انج کر کے میرے نبی نے پاؤں مبارک ٹھوکر مار کے نہ تے دور فرمایا چلو ٹریا کرے گا. تھوڑے دن دے بعد حضرت ابو ہریرہ دوبارہ نظر آئے تے میرے نبی فرمایا او اونٹ دا کی حال ہے؟ عرض کر دینے جی اگے ٹردا نہیں سی ہن رکدا ہی نہیں رکدا ہی نہیں. او میری سرکار نے کنڈ تے ہاتھ پھیرے تے اونٹ اگے اگے تے قافلہ پیچھے پیچھے. میسرہ کہندا ہے آ گل تے عجیب ہو گئی تے اے گل یاد رکھاں گا تے جا کے خدیجہ نو سناواں گا. کہندا رستے چ ٹردے ٹردے اچانک میری نگاہ زمین وال پئی تے میں ویکھیا تے محمد دا سایہ ہی کوئی نہیں, کیونکہ بدل میرے نبی دے سر تے سایہ کر کے نال ٹردے نے. حضور ٹردے نے تے بدل بھی ٹردے نے, حضور رکدے نے تے بدل بھی. وَظَلَّلْنَا عَلَيْكُمُ الْغَمَامَ. جب بنی اسرائیل ورگے بے وفا قوم تے بدل سایہ کر سکتے نے تو خدا دے محبوب تے نہیں کر سکتے. سایہ نہیں, کیونکہ سایہ دے ہوتے تے کدے کدے کسے دا پیر بھی آ جاندے. اللہ فرما سونیا تیرے سایہ تے جے کسے دا پیر آ گیا تے بے ایمان ہو کے مر جائے گا. روشنی پیچھے ہوئے نا تے سایہ اگے ہوندہ ہے تے روشنی اگے ہوئے تے سایہ پیچھے ہوندہ ہے. اللہ فرما سونیا سا تینوں سایہ ہی نہیں نہ دینا, کیونکہ تیرا سایہ بھی تیرے اگے ٹریا نا تیرے رب دی غیرت تو برداشت نہیں ہونا. رب نے ساری چیزاں تے انساناں تے ہر مخلوق نو دنیا تے سایہ دے دیتا ہے. فرما سونیا تیرا قیامت نے سنبھال کے رکھے ہے. جدو محشر دے میدان چ کوئی سایہ نہیں نہ ہوئے گا تیرے غلاماں تے تیرا ہی سایہ کر کے معاف کر دے. جو سایہ تے گفتگو کران تے وقت درکارے پر چلو گے چلیے. میسرہ کہندہ میں ویکھیا مصطفیٰ دا سایہ کوئی نہیں. خیال آیا اے بھی گل جا کے نہ تے خدیجہ نو سناواں گے. راج ایک شہر آئے جد نام ہے بصرہ شہر. اردن دا شہر ہے بصرہ پرانا نام. اتھے کے ریگستان تھے, ریگستان دے اندر ایک پستے دا درخت ہے. اج بھی وہ درخت موجود ہے. انہوں اج بھی پستے دا پھل لگ دے. اس درخت دے سائے دے نیچے آکے نا تے قافلے تھوڑی دیر آرام کر دے سی. اتھے سرائے سی مہمان خانہ مسافر خانہ. قافلہ جدو ٹریا ٹریا اس درخت دے نیچے آئے تے نبی پاک آرام فرما رہے تے تھوڑے لوگ ادھر ادھر قافلے والے اپنا اپنا کام کر رہے. سامنے ایک عیسائیاں دا گرجہ ہے. اس گرجے چے اندر ایک پادری ہے. او دی عمر تقریباً 400 سال ہے. او دا نام ہے نستورہ راہب. اچانک نستورہ راہب اپنے بت خانے تو عبادت خانے تو معبد خانے تو اپنے گرجہ تو جو بھی کہہ لو باہر آیا. تے میسرہ دے قریب کھلو کے کہنے لگا او جڑا درخت دے سائے تھلے نوری چہرے والا آرام پہ کر دے او کون ہے؟ میسرہ کہنے لگا انہوں مکہ دے لوگ صادق تے امین کہندے نے, قریشیاں دے سردار دا پوتر ہے, عرب دے سرداراں دا بیٹا ہے, کعبے دے متولی دا پوتا ہے, نام دا محمد ہے. نستورہ کہنے لگا کہ میسرہ کہ تینوں گل سناواں. کہندہ جی. کہندہ سادی عیسائیاں دی کتاب انجیل چ لکھے کہ عیسیٰ علیہ السلام تو بعد اس درخت دے نال جڑا ٹیک لگا کے بیٹھے گا وہ ایک کی نبی محمد ہوئے گا. آج تک اس درخت نہ ٹیک لگا کے میں کسی نو نہیں بیٹھا. میں نے 400 سال گزر گئے تھے گرجا گھر دے اندر بیٹھے ہیں. کہ اندر لوگ سمجھنے کہ خورے میں تھے عبادت کردہ سا. میں عبادت نہیں سا کردہ, میں محمدیاں اڑیکاں پہ کردہ سا. میں تے دی راج کلی پا کے بیٹھا رہا کدو کوئی آوے ٹیک لگاوے میں محمد دی عید کرا. کہنے لگا آہ جڑا بیٹھا ہی نا اے اللہ دا آخری نبی ہے. میسرہ کہندا جدو نستورہ کلو آ گل سنی تے میں آکھیا چلو اے بھی گل یاد رکھاں, اے بھی جا کے خدیجہ نو سناواں گا. ویسے بڑی لمبی گل سی, میں تانوں اختصار نہ سنائی, پھر کدے تفصیل عرض کراں گا. قافلہ ٹریا تے ملک شام آ گیا. ملک شام دے اندر میسرہ کہندا کہ اسی ہر سال آوندے سان تے اپنی دکاناں سجا کے تے اسی منادی کراندے سان ڈھول بجانے تے ملک شام والے نوں کہنا مکے دے تاجر آئے نے, آؤ آ کے مکے دا سامان خرید لو. اجی میں ساڈے دور دے اندر جاپانی چیز لوگ کہندے نے جاپانی چیز لے آؤ, کیونکہ ایک معیار ہے نا, برانڈ ہے. اس طرح مکے دیاں چیزاں اس دور چ بڑی معروف سن, مشہور سن. لوگ کہندے سن مکے دی چیز بڑی اچھی ہوندی ہے, معیاری ہوندی ہے.
میسرا کہندا کہ اسی اپنا سامان لیا کے دکاناں سجا کے اعلان کراندے سن تے پھر گاہک آندے سن، پر اج اسی صبح صبح آ کے دکاناں سجا رہے ہیں، سارے تاجر اپنا اپنا مال رکھ رہے تے میسرا کہندا میں بھی دکانوں سجا رہا ہوں، حضور میرے قریب کھڑے منادی اجے کرائی نہیں، پر جیڑا شامی ادھر گزرے او بھی میری دکان تے کھلو جائے، جیڑا ادھر گزرے او بھی میری دکان تے کھلو جائے۔ میسرا کہندا جے میں دکان سجائی نہیں، سامان لگایا نہیں، پر باقی سارے دکاندار فارغ بیٹھے تے میری دکان تے گاہکاں دیاں قطاراں لگ گئی۔ میسرا کہندا میں دھڑا دھڑ سامان بیچی جا رہا تے میں اس گل تو بھی حیران ہاں کہ اگے میں لوگاں نو سودا بیچدا سا، لوگ بارگیننگ کردے سن، لوگ سودے بازی کردے سن، لوگ کہندے سن نہیں اینے پیسے نہیں اینے لے لو، پر اج کوئی بولدا ہی نہیں۔ جیڑی میں منہ منگی قیمت مانگنا، لوگ اسے منہ منگی قیمت تے سودا خریدی جا رہے ہیں۔ میسرا کہندا میں حیران ہو کے نا تھوڑا جا ریٹ بڑھا دیتا، میں چیزاں دا ریٹ ڈبل کر دیتا، پھر بھی کوئی نہ بولے، لوگ ڈبل قیمت سامان خریدے جا رہے۔ میسرا کہندا مینوں خیال آیا میں تے بڑا سیانا تاجر ہو گیا، میں ڈبل قیمت سامان بیچ رہا تو لوگ ڈبل قیمت بھی خریدے جا رہے۔ کہندا دوپہر تک میری دکان تے قطاراں لوگاں دیاں گاہکاں دی لگی، دوپہر ہوئی تے نبی پاک اندر خیمے چ آرام کرن چلے گئے، حضور کی گئے سارے ہی گئے۔ میسرا کہندا جی میں باقی دکاندار فارغ بیٹھے میں بھی فارغ بیٹھا، گاہک بھی چلے گئے۔ میں آکھیا گاہکاں نوں ہویا کی؟ کہندا تھوڑی دیر کے بعد ایک بزرگ بابا ملک شام دا آیا تے میری دکان تو نے کوئی چیز کو کمبل وغیرہ پسند کیتا تے کہندا میسرا کمبل کتنے دا ہے؟ میسرا کہندا میں ڈبل قیمت دسی۔ او بابے نے گھوری پا کے نا بڑے غصے نال میرے والے ویکھیا تے کہندا تسی مکی بڑے مہنگے نہیں ہو گئے؟ میسرا کہندا مینوں خیال آیا صبح دا تے بولیا کوئی نہیں تے اے کیوں بولے؟ حضرت مولانا عبد الرحمن ملا جامی رحمت اللہ علیہ شواہد النبوہ جو فرماندے نے کہ میسرا کہندا میری عادت صبح دی بگڑ گئی تے میں بابے نو آکھیا بابا کمبل میں اتنے دا دینا، خریدنا خرید نہیں خریدنا نہ خرید تیری مرضی، گرما گرمی ہوگی لوگ کٹھے ہو گئے تے بابا بڑے غصے چاہ کے تے میسرا نو کہندا اچھا میں سنیا تیرے مکے دے اندر ایک کعبہ ہے، اس کعبے چ 360 بت نے تے بڑے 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 تساں خدا بنا کے رکھے نے، او جڑا سب تو بڑا بت جدا نا ہبل ہے، او جڑا پتل دا بت ہے بڑا خدا ہے جڑا تہاڈا، اس ہبل دی قسم اٹھا کہ کمبل اتنے دا ہے تے میں اتنے دا خرید لواں گا، تو چک اپنے خدا دی قسم۔ ادھر بابے دے لباں چ الفاظ نکلے تے ادھر خیمے چ میرے نبی دے کنا چ بابے دی گل پئی، کالیں دے والی بڑے جلاؤں دے نال خیمے چھپا رہے آئے، سرکار نال اشارہ کر کے فرمان لگے بابا کمبل خریدنا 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 نہ خرید، اساں کدے جھوٹے رباں دیاں قسماں نہیں چکیاں۔ بابے دی نگاہ جڑ ویلے کملی والے دے چہرے تے پئی تے بابے دے رنگ اڑ گئے، اکھاں چ وی اتھرو آ گئے، ہاتھ جوڑ کے کہن لگا سونیا غصہ نہ کر، جویں آکھے گا اوویں کر لواں، جویں آکھے گا اوویں کر لواں۔ میسرا کہندا میں حیران رہ گیا، بابا ڈبل قیمت کمبل خرید کے لے گیا تے مینوں پھر پتہ لگیا اے مال نہیں پیا وکدا، محمد دا جمال پیا وکدا ہے، لوگ تے محمد دا دیدار کرن آ رہے نے۔ گرامی قدر حضرات، اس واسطے میں کہنا ہوں نا ساری دنیا دے حسیلاں دا جمال ایک پاسے، میرے ماہی دی زلف دا وال ایک پاسے۔ اما خدیجہ دا سارا سامان وک گیا 2-4 دن وچ، آئی تے وجہ سی جڑا پہلے سامانے تجارت جڑا نبی پاک لے کے گئے، اما خدیجہ نو سب سالاں تو سب تو زیادہ منافع اس وار ہویا کیونکہ جمال ویکھیا۔ تھکتے نہیں گئے، تھوڑا ہور اولا بولو تو انہوں نظر ہی نہ لگ جائے، ہاتھوں بندہ چکدا جنوں پتہ ہوئے میں زندہ بھی ہاں تے جاگدا بھی ہاں، جڑا نہیں ہاتھ چکدا نال دا بیلی پھڑ کے چک کے جگا کے ہلا کے انہوں بولو کہہ سبحان اللہ۔ لو بھائی قافلہ تیار ہو گیا واپسی واسطے، اما خدیجہ نے پیغام بھیجا میسرا نے کیسی واپس آ رہے ہیں، آپ حیران ہو گئے ایڈی جلدی؟ روزانہ کے محل دی چھت چڑھ جاندی ہے تے اس راہ ول ویکھدیاں جڑا ملک شام تو مکے والا آندا ہے، مکے والا آندا ہے۔
اڈیکا کر رہی ہیں محل دی چھت تے کھلو کے میرے محبوب دیاں نالے اڈیکا کر دیاں نالے آوازہ دے کے کہندیاں نے محبوب میرے آجا رو رو کے نہ مر جاواں محبوب میرے آجا رو رو کے نہ مر جاواں ڈب ہنجواں دے وچ چلی آواں تو آویں تے تر جاواں ڈب ہنجواں دے وچ چلی آواں تو آویں تے تر جاواں ادھر اماں خدیجہ میرے ماہی دیاں اڈیکا کر رہی ہیں ادھروں قافلہ آ گیا قافلہ آ گیا اج جنہاں نوں اڈیکا ہونا اور نیویاں جگہ تے کھلو کے نہیں اچھیاں جگہ تے کھلو کے ماہی دیاں اڈیکاں کر دے تے پوچھو کسی نوں اونوں جنوں کسی دی اڈیک ہوے جنہیں کدے کسی نوں اڈیکیا ہوے الانتظار اشد من الموت انتظار موت نالو بہت سخت ہوتا ہے ایتے پوچھ کسے بچھڑے کولو ایتے پوچھ کسے ہجر دے مارے کولو ایتے پوچھو دے کولو جنہ کوئی بچھڑیا ہوئے جنہوں کسے دی سیک تے تانگ تے صدر تے اڈیک تے انتظار ہوئے کسے اس نو پوچھ اکھاں تاڑے لگیاں ویکھن رستہ یار سجن جنہاں نو ماہی دیاں اڈیکاں انہوں نہ دیاں اکھاں تاڑے لگ جاندیاں او اچھیاں جگہ تے کھلو کے ماہی دیاں راواں اڈیک دے دم دم جان لباں تے آوے چھوڑ حویلی تن دی کھلی اڈیکے مت ہون آوے کدروں واہ سجن دی اوتے کہندے نے کدروں واہ ہی سجن دی آ جائے جڑے اڈیکاں والے ہوندے جے میں اڈیک والے پیڑے پہ گیا پھر گل لمبی اے گجرات جائیے نا اوتھے ک دربار بابا کاواں والی سرکار حضرت بابا کرم دین سرکار المعروف بابا کاواں والی سرکار ہر ویلے بابے دے دربار تے نا کائیں اکٹھے رہندے نے اتنے کوے تساں زندگی چ نہیں کدے ویکھے ہون گے جنہ گجرات بابے کاواں والی سرکار دے دربار تے ہوندے نے ساری زندگی بابے کاواں نال پیار کیتا کسے پوچھا حضور کوئی طوطے پالدا ہے کوئی کبوتر پالدا ہے کوئی چڑیا پالدا ہے کوئی سونے سونے لوگ بلبل پالدے لوگ سونے پرندے پالدے نے آ کالے رنگ دا کاں ایں دے نال بھی کدے کسے پیار کیتا ہے تو تسی اینوں پیار کیوں کر دیو آپ نے فرمایا میں سنیا کوے دی عمر بڑی لمبی ہوندی ہے علماء فرماتے نے کوے دی عمر 500 سال تو بھی زیادہ ہوندی ہے تے آپ فرماتے نے میں انہاں نال پیار کرنا میرے بنیرے تے ہر ویلے کاں بیٹھے رہن اور کسی دن میرے بنیرے وہ بھی کاں آ کے بیٹھ جاوے جنہیں کملی والے دیدار کیتا ہوئے واہ اڈیکاں والے رنگ ہی بکھرے ہیں او کاواں نال پیار کر دے ہورے کدی او ہی آوے جنہیں ماہی ویکھیا ہوئے اڈیکاں والے دے رنگ بکھرے ہوندے حضرت اماں خدیجہ اڈیک کر رہی ہیں میرے نبی دیاں اڈیکاں کر رہی ہیں کدی اس راستے لنگ ماہی تیری دید دی حسرتاں ہن بڑیاں تیری یاد پئی تڑپاں دیے لالیاں نے جھڑیاں کدی اس رستے بھی لنگ ماہی کدی اس رستے بھی لنگ ماہی تیری دید دی حسرتاں ہن بڑیاں بہرحال قافلہ آ گیا اماں خدیجہ میسرہ نو کمرے چلے گیاں حضور دے خاندان والے نبی پاک نو گھر لے گئے اماں خدیجہ میسرہ نو بٹھا کے فرما دیا میں جلدی جلدی سنا کی ویکھ کے آئے ہیں
تے میسرہ کہندا خدیجہ تینوں کی دساں اونٹ بیمار ہو گئے نے ہاتھ پھیریا تے اونٹ اگے اگے تے قافلہ پیچھے پیچھے اما خدیجہ فرما دیاں میں کوئی ہور سنا کہندا خدیجہ اے دا سایہ تے کوئی نہیں اے ٹردے تے بدل ٹردے نہیں تے اے رکدے تے بدل رکدے نہیں اما خدیجہ فرما دیاں اب ہی چھڈ کوئی ہور سنا اے تے میں آپ اکھاں نال ویکھیا نا کوئی ہور سنا کہندا او ملک شام ایک پادری ملیا بصرہ شہر دے اندر انہیں آکھیا سی اب محمد اللہ دا آخری نبی ہے اما خدیجہ فرما دیاں اب ہی چھڈ کوئی ہور سنا کہنے لگا او بابا ڈبل قیمت تے کمبل خرید کے لے گیا تے خدیجہ یہ سوار تیرا مال نہیں ویکھیا محمد دا جمال ویکھیا اما خدیجہ فرما دیاں میں چنگیاں چنگیاں سنائی جانا کوئی اونج دی بھی سنا کوئی اونج دی بھی سنا میسرہ کہنے لگا کہ میں سناواں رتبہ کراں بیان کی اس بے مثال دا رتبہ کراں بیان کی اس بے مثال دا اے رتبہ کراں بیان کی اس بے مثال دا سامنے نہ کوئی آمینہ مائی دلال دا اما خدیجہ نے سن کے اسے میرے نفیسہ نے بلایا فرما دیا نفیسہ جلدی جاؤ جہاں میری شادی دے نکاح دا پیغام محمد گھر لے کے جاؤ نوجوانوں ادھر شادی دا پیغام آیا رشتہ آ گیا ادھر میرے نبی دے چاچے تائے بیٹھے نے نبی پاک دیاں پھپھیاں بیٹھیاں نے محمد دا رشتہ کدھر کری انہوں کاروبار مل گیا رشتہ کدھر کرنا ہے ادھر اما خدیجہ دا رشتہ بھی آ گیا اتنی آواز آئی علم یجد کا یتیمن فآوا فرمایا کملی والے یتیمیاں دی فکر نہ کری تو میرے بوبے تے بیٹھا رہے جے کائنات دی ملکہ ٹر کے تیرے بوبے نہ آوے منو محمد رب کون دیکھ پر میں تیرے بوبے تے سارا زمانہ ٹور دا بس فرشتہ ہو گیا میرے نبی دولہ بن گئے تھے اما خدیجہ دلہن بن گئی برات ٹری مکے دی گلی ہن اما خدیجہ دے محل وال میرے نبی دی برات جاری سنو نوجوانوں میرے نبی دی شادی نوجوانوں دولہ کملی والا دلہن اما خدیجہ دل کبرا ہے نبی دے چاچے براتین نبی دے تائے براتین نبی دیاں پھپھیاں براتین اج کوئی نظام پر چلیاں جی شادی ہوئے تے نوجوان دی برات جاوے سارے خاندان بڑے چاہے ہوندے نے پر جنوں بہتا چاہے ہوندے او منڈے دا بچپن دا یار ہوندے کیسا منظر ہوئے گا گلی مکے دی برات نبی دی دولہ کملی والا تے جنوں بہتے چاہ چڑے ہوئے نے او محمد دا بچپن دا یار ابو بکر صدیق محمد دے چاہ چڑے ہوئے نے او میرے یہ نبی دا یار صدیق ہے نکاح ہو گیا تے بس شادی دی پہلی رات آئی تے اما خدیجہ نے زندگی دی ساری دولت پہلی رات میرے نبی دے قدمہ چ رکھی ایڈا اچھا سونے دا ڈھیر سی کہ اس سونے دے ڈھیر تے ایک طرف حضور بیٹھے تے ایک طرف اما خدیجہ بیٹھیاں فرما دیا میرے تے نبی دے درمیان ایڈا اچھا سونے دا ڈھیر ہے کہ مینوں حضور نظر نہیں آ رہے ساڑیاں معاشرے دے اندر خواتین نے نا ساری زندگی اپنے شوہر دی کمائی کھا کے نا تے اینڈ تے پتہ کی کہندیاں جدوں دی تیرے گھر آئیاں نا ویکھے کچھ نہیں ہے نا نہ شکری کر جاندیاں تے پیکیاں تو عید آ جائے نا 2000 روپیہ تے انہوں دوپٹے دے پلو نہ بن کے رکھ لیندیاں مجالے کوئی ہاتھ لگا سکے پورے محلے دی بی بیاں نو دس دیاں ابا جی بہشتی نے 2000 روپیہ عید بھیجی سی ہے نا پھر اس عورت واسطے اس عورت دا کردار کیسا ہے اج دی عورت ساری زندگی مرد دی کمائی کھا کے
تے او دی ناشکری کر دی تے پیکیاں دے 2000 دی شہرت کر دیندی. پر اما خدیجہ نے شادی دی پہلی رات اپنے باپ دادے پردادے دی لکھاں ارباں تے خرباں روپے دی دولت پہلی رات میرے نبی دے قدماں چ رکھی تے ہاتھ جوڑ کے کہندیاں سب کچھ یار حوالے تیرے جندڑی جان وی تیری میرا تے ہن مالک تو یوں ہو رے اوقات نہیں میرے. پہلی رات اما خدیجہ نے زندگی دی ساری دولت میرے نبی دے قدمہ چ رکھی. واہ کملی والے پھر تیریاں میریاں تو بھی صدقے جاواں. میرے نبی نے سویر دا سورج طلوع نہیں ہون دیتا ساری دولت مکے دے غریباں چ وڑ دیتی. پر اما خدیجہ بھی نہیں آکھیا سونیا میں کماندیاں زندگی لگائی ہے تو ونڈدیاں رات بھی نہیں لائی. آکھیا بس سب کچھ یار حوالے تیرے سب کچھ. اما خدیجہ نے پھر مصطفیٰ تو بار دیتا کہ اتو آواز آئی علم یجد کا یتیم فآوا. ویکھی تیریاں یتیمیاں نو میں سہارے کیویں دیندا. دنیا دے سارے دولت مند تیرے قدماں چا کے بیٹھن گے. اللہ تعالیٰ میری تواڈی حاضری بس بھائی کوئی فرمائش نہ کرے ہون بس تقریر مکمل ہوگی. اللہ حاضری قبول فرمائے. آمین. وآخر دعوانا ان الحمد للہ رب العالمین.